الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَذِهِ التماثيل التي أنتم لها عاكفون لدو لنگاتے انج بھی ہووے پیدل لدوں لنگاتے اونج بھی ہووے پیدل او دسو سوار نو پا سکدا اے سیر بھار بھی طاقت نہ ہووے جس نو او من دو من کیویں اٹھا سکدا کوڑی ایک بھی جدے نہ ہووے پلے صدا ورت او کس طرح لا سکدے
ਉਲਫਤ ਮੱਖੀ ਦਾ ਪਰ ਨਾ ਬਣੇ ਜਿਸ ਤੋਂ, ਪੰਜਾਂ ਸ਼ੇਰਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਕਿਵੇਂ ਬਣਾ ਸਕਦਾ। ਤੇ ਜਿੰਨੇ ਰੱਬ ਦੇ ਨੇਕ ਨੇ ਹਨ ਬੰਦੇ, ਡਰਦੇ ਰੱਬ ਤੋਂ ਉੱਚੀ ਨਹੀਂ ਖੰਘਦੇ ਨੇ। ਨਾ ਉਹ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾਈ ਦਾ ਕਰਨ ਦਾਵਾ, ਨਾ ਉਹ ਪਰੇ ਸ਼ਰੀਅਤੋਂ ਲੰਘਦੇ ਨੇ। ਜਿਸ ਚੀਜ਼ ਦੀ ਜਦੋਂ ਵੀ ਲੋੜ ਪਵੇ, ਨਬੀ ਵਲੀ ਸਭ ਰੱਬ ਤੋਂ ਮੰਗਦੇ ਨੇ। ਖਾਲਸ ਉਹਦੀ ਤੌਹੀਦ ਦੇ ਰੰਗ ਅੰਦਰ, ਉਲਫਤ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰੰਗਦੇ ਨੇ। ਹਮਦੋ ਸਨਾ ਅੱਲਾਹ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، امامنا فی الدنیا امامنا فی الجنہ، پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں، میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر سیرت ابراہیم دے حوالے دے نال بات اس جگہ تے اختتام پذیر ہوئی سی۔ حضرت ابراہیم علیہ السلام دی قوم بتاں دی پجاری ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے بڑا سمجھایا، میری قوم ہٹ جاؤ انہاں کماں تو، جس رب نے پیدا کیتا ہے انہوں پکارو، او تہاڈی موت و حیات دا مالک ہے، تہاڈے اچھے برے حالات دا او ذمہ دار ہے۔ تسی او دے کولو پکار کریا کرو، چھوڑ دیو ان غیر اللہ دے دروازے تے جانا، مگر قوم نے گال کوئی نہ منی۔ حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت ویکھیا کہ قوم والے انج سود نہیں ہوندے تو عملی قدم حضرت ابراہیم علیہ السلام نے اٹھایا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ قوم والے جناب کوئی میلہ ہے، کوئی دیگر انہاں دا تہوار ہے، اس حوالے دے نال شرکت واسطے ہو جا رہے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر اللہ انہاں دے اس معبد خانے دے اندر پہنچے جس دے اندر انہاں دے او تمام معبودان باطلہ جڑے نے او انہاں نے رکھے سن، اور انہاں دے اگے شرینیاں لے آ کے رکھیاں، طرح طرح دے کھانے لے آ کے رکھے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا قوم دا نظریہ تے عقیدہ اے وے کہ اسی انہاں دے سامنے کھانے رکھ کے ٹر جائیں گے، انہاں وچوں کو جیڑا برکی برکی لاؤں گے ہیں باقی تبرک بن جائے گا، وہ اساں استعمال کر لیں گے۔ غور کرنا، ذرا توجہ کرنا۔ حضرت ابراہیم علیہ السلام نے سورہ صافات دے اندر اللہ رب العزت فرما دے نے حضرت ابراہیم علیہ السلام نے انج کر کے معبد خانے دا بوا کھولے، اگے ویکھیا جناب کے لینا لگیاں نے، انج چودھری صاحب اپنی اپنی کرسیاں تے براجمان نے تے کہ طرح طرح دیاں شرینیاں تے کھانے پے نے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے، اوہ کھاندے کیوں نہیں، انہاں نو کھاؤ۔ جس وقت آواز نہ آئی فرمایا تسی بول دے کیوں نہیں، آواز پھر نہ آئی۔ حضرت ابراہیم علیہ السلام نے فراغ علیہم، حضرت ابراہیم علیہ السلام نے پھر ایسا وار کیتا، ضرب کاری حضرت ابراہیم علیہ السلام نے لگائی۔ اللہ اکبر، کسی دی لات لات دی، کسی دی باں لات دی، کسی دی تون لات دیتی۔ اللہ دا قرآن بیان فرما رہے ہیں،
فرمایا وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلَّوْا مُدْبِرِينَ۔ حضرت ابراہیم علیہ السلام نے الٹیمیٹم دے دیتا ہے قوم والے انو جاؤ واپس آؤ گے، مینو اللہ دی قسمیں انہاں دیاں حالتاں مندیاں ہی ویکھو گے۔ حضرت ابراہیم علیہ السلام نے کلہاڑا اپنے موڈے تے رکھ لے تے جا پہنچ اس معبد خانے دے اندر فَجَعَ لَهُمْ جُزَازًا۔ اللہ دا قرآن کہندا ہے میرے ابراہیم نے سارے ٹکڑے ٹکڑے کر دیتے، سارے کچرے دا ڈھیر بنا دیتا۔ اللہ اکبر لا الا کبیر اللہم، تے جڑا انہا جو وڈا ہے انہوں نبی ابراہیم نے چھڑ دیتا لعلہم الیہ یرجعون، تاکہ دے وال رجوع کرنا آکے پوچھن دسن دے صحیح سونے گل کی بن گئی ہے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونے توجہ کرینا۔ اور ایک دن کافر ملے نو ٹر گئے موقع رب بنایا، پکڑ کو ہاڑا تے نبی پیارا اوے بت خانے وچ آیا، اوے کیروں سٹ وگاوے حضرت تے جوش ایمان سی پورا، توڑ دیتے سب بت کفاراں تے کیتا اے چورا چورا، وڈے موڈے رکھ کوہاڑا تے کیتی بڑی دنائی، مشرکہ تائیں مسئلہ دساں جے سمجھن بھائی۔ اللہ اکبر، پھر کر بند دروازہ حضرت تے گھر تشریف لے آئے، کافر کھیڑ تماشا کر کے جد بت خانے وچ آئے، قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين۔ اے بھتا تائیں ویکھ کے کافر تے آکھن ایک ہی ہویا، مار گیا کوئی رب ساڈے تے ہر کوئی ویکھ کے رویا، اینا تائیں توڑن والا تے ہے کوئی دشمن پورا، ترس نہیں آیا ظالم تائیں تے کر گیا چورا چورا۔ حضرت ابراہیم علیہ السلام نے جدو انہا بدھاں نو توڑ دیتا ہے آپ گھر اندر چلے گئے نے، قوم والے کٹھے ہوئے نے تے کہندے نے قالو من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین۔ وہ جنہیں آنیر مارے ہے بڑا وڈا ظالم ہے، انہیں بڑا ظلم کیتا ہے۔ اللہ اکبر، اللہ جدوں یہ گلاں کیتیاں نا آپس اندر ہی بول پینے، آپس اندر ہی گلاں کر دینے، کہندے نے قالو سمینا فتن یذکرہم یقال لہ ابراہیم، پھر سوچا کر کر آکھن ویکھو سانو سمجھ آئی، ابراہیم ایک نام صداوے کر گیا او صفائی،
کہنے لگے کوئی نوجوان جدا نام ابراہیم ہے او یہ نہ دی تباہی کر گیا جے او یہ نہ دی تیس نیس کر گیا جے قالوا فاتو بھی علی اعین الناس جاؤ انہوں پھڑ کے لے آؤ پھر ابراہیم نو ساد لے آئے تے لگ پہ پوچھن سارے دس اسانو ابراہیم تے رب ساڑے کیوں مارے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اللہ دا قرآن بیان کر رہے ہیں اللہ اکبر کہندے نے قالو انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم اگو میرا ابراہیم کی جواب دیندہ ہے قال بل فعلہ کبیرہم و ابراہیم نے آکھے آلو کو تے پوچھ لو وڈ کے تائیں کوہاڑا اس نے موڈے رکھیا تے ویکھو چائیں چائیں وہ ایک قاتل تو آڑے سامنے میں آلہ ایک قتل نے آپ دے موڈے تے رکھے ہے اجے بھی تسی ہو دے کولو نہیں پوچھ دے حضرت ابراہیم علیہ السلام فرمان دے نے اے وڈا اجے بھی غصے اندر اے وڈا اجے بھی غصے اندر تے قاتل نظری آوے موڈے رکھ کوہاڑا ویکھو تے غصے نال تکاوے حضرت ابراہیم علیہ السلام فرمان دے نے قال بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون فرمایا انہوں وڈے نو پوچھو جے وڈا نہیں بول دا تے جنہ دیاں لتاں باواں ٹوٹیاں نے چل انہاں نو ہی پوچھو تہاڈے نال کس کم کیتا ہے اے سن کے کافر سر نے جھکائے تے کوئی جواب نہ آیا اوے پتھر دے بت بولن نہیں تے اساں اے ہے ازمایا ابراہیم اللہ اکبر لا کہندے نے لقد علمت ما ہؤلاء ینطقون ابراہیم تب بولن جو گئی نہیں نے حضرت ابراہیم نے جدو گل سنی تے فرما دے نے پھر ابراہیم نے آکھیا دسو اوے تسی کیوں پوجا کر دے کر لو توبہ دیر نہ لاؤ تے اللہ کو لو ڈر دے حضرت ابراہیم علیہ السلام فرمان دے نے قال افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم اف لكم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون حضرت ابراہیم فرماندے نے او میری قوم جے بول دے نہیں نے اپنے حال احوال دسن جوگے نہیں نے پھر تہاڈی عقل تے افسوس ہے پھر تہاڈے تڑیاں جڑے سراں دے اوپر مینوں افسوس ہے جڑے اینی بھی سوچ دے وچار نہیں رکھ دے جڑے اپنے آپ نو نہیں بچا سکے او تہانوں کیویں بچا لین گے اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام دی
اس دلیل دا جواب نہ کافر دے سکے. ہن حضرت ابراہیم علیہ السلام نال دوسرے لفظاں دے اندر نپٹن لگے نے. کہندے نے قالو حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین. کہنے لگے ابراہیم نو پھر انج کرو نا، اللہ اکبر، اللہ انہاں نو اگ اندر سٹ دیو. حضرت ابراہیم علیہ السلام نو اگ اندر سٹن دیاں تیاریاں کیتیاں جا رہی ہیں. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام نو اگ اندر سٹن واسطے تیاری ہو رہی ہے. کوئی بندہ بیمار ہے تے او بھی نظر مند ہے میری آ بیماری مک جائے میں اس آگ واسطے انیاں لکڑیاں دیاں گا. اللہ اکبر. میرے مصطفیٰ فرماندے نے آگ اتنی زبردست آگ جلائی گئی ہے اوپروں دی کوئی پرندہ گزردا سڑ کے وچ ڈگ پیندا. اللہ اکبر. ہن آگ تے بل گئی ہے. ابراہیم نو وچ سٹنا چاہندے نے. سٹنا کدے نال؟ ابراہیم نو آگ اندر کیویں داخل کرنا ہے؟ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سب تو پہلے کو کرد قبیلے دا بندہ ہے جدا نام حیون ہے. پاک پیغمبر فرماندے نے اس بندے نے منجنیک تیار کیتی. گوفیا فرمایا منجنیک تیار کیتی غلیل لما. کہنے لگا اے دے اندر ابراہیم نو بٹھا کے پیچھے کھچو. جدو کھچو گے تے ابراہیم نو اے ربڑ جا رسی آگ اندر لے جائے گی. اللہ اکبر. اللہ اس بندے نے منجنیک تیار کیتی گوفیا تے غلیل لما اے توپ تیار کیتی ہے جدی وجہ کر کے رب نو اینا غصہ آیا ہے. میرے نبی فرماندے نے اللہ نے اس بندے نو زمین اندر ہی غرق کر دیتا ہے. اللہ نے زمین اندر دھنسا دیتا ہے. حضرت ابراہیم علیہ السلام انج آگ بلدی پہ ویندے نے انج ابراہیم نو گرفتار کیتا ہے تے سامنے لے آ کے کھڑیاں کر دیتا نے. اوے آگ بلی تا ترے ترے کو تک تے بلے گرد چفیرا خوف خیال نبی نو نہ کوئی دھن رسولہ جیرا. پاک پیغمبر فرماندے نے انج حضرت ابراہیم علیہ السلام نو سامنے کھڑیاں کیتا ہے. اللہ اکبر. آسماناں دی نوری مخلوق بھی سکتے اندر آ گئی ہے. اللہ سونیا اینیاں لاٹاں پیاں بلدیاں نے. ابراہیم اج سڑ گیا قیامت تک زمین دے تیرا نا کسے نہیں ہو لینا. اللہ فرماندے ہون گے فرشتے میں آپ ہی بچا لینا. اللہ بارشاں نازل کرے گا. اللہ فرماندے ہون گے بارشاں نہ لگا بجھ جایا کر دیا نے. اللہ پھر ہوا چلائیں گا. اللہ فرماندے ہون گے ہوا نہ لگا اڑ جایا کر دیا نے. اللہ سونے پھر کی کرو گے؟ فرمایا لوگوں آگ دی فطرت جلا دینا. جدو مقابلے اندر قدرت آئے گی پھر فطرتاں نہیں چلیا کرنگیا پھر قدرتاں چلیا کر دیا نے. حضرت ابراہیم علیہ السلام میں جاگ دے سامنے کھڑے نے. صحیح بخاری دے اندر لفظ نے ان ابن عباس رضی اللہ عنہما انہو قالا حسبنا اللہ ونعم الوکیل قالہا ابراہیم حین القی فی النار. میرے نبی فرماندے نے جدو ابراہیم نو آگ اندر سٹن لگے سن تے ابراہیم دی زبان تے کلمہ جاری سی حسبنا اللہ ونعم الوکیل. اے حسبی اللہ پڑھے آئے تھے تے ابراہیم خلیل نعم الوکیل پڑھ کے ویکھو تے چھڑو غیر وسیلے.
اللہ نو جو پوجے خالص تے اس تو ہی مدداں منگے ایتھے عزت تے اوتھے جنت رنگ تو ہی دی رنگے حضرت ابراہیم علیہ السلام کو فرشتہ آیا ابراہیم اجازت دے میں اس اگ نو ختم کر دیواں ابراہیم فرماندے نے اپنی مرضی نال آئے جا رب دے حکم نال آئے اپنی مرضی نال آیا فرمایا جا ٹر جا جس رب واسطے میں سارا کچھ کیتا ہے میریاں حفاظتاں کرن بھی جاندا ہے او ابراہیم نے آکھیا اللہ تو ہے کافی مینو تو معبود میں عابد تیرا تے میری لاج ہے تینو پاک پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ بیان فرماندے نے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو ابراہیم نو اگ اندر سٹن لگے نا حضرت ابراہیم علیہ السلام کنز العمال دے اندر مجموع زوائد دے اندر بھی روایت موجود ہے حضرت ابراہیم علیہ السلام جدو آگ اندر سٹن لگے نے حضرت ابراہیم نے انجا آسمانہ وال نظرہ چک لیا نے آسمانہ وال نظرہ چکیاں تے فرمان دے نے اللہم انکا فی السماء واحد اللہم انکا فی السماء واحد اللہ آسمانہ تے تو کلیں وَأَنَا فِي الْأَرْضِ وَاحِدٌ عَبْدُكَ اللہ تیرا نا لین والا زمین تے میں کلا ہاں اللہ سونیا تو میرا رب ہے میں تینو پوجن والا ہاں اللہ تو معبود ہے میں عابد ہاں اللہ تو مسجود ہے میں ساجد ہاں اللہ سونیا تیرے سوا میرا کوئی نہیں اللہ اکبر ابراہیم علیہ السلام نے عرشاں والے رب کے التجا کی تھی دعا کی تھی غور کری سونے توجہ کری میرے پاک پیغمبر فرماندے نے عرشاں والے رب نے ڈائریکٹ آگ نو خطاب کیتے دیکھے کلنا یا نار کونی بردن و سلامن علی ابراہیم پھر آگ نو حکم دیتا رب سائی تے دکھ نہ دیوی کوئی اے سن کے حکم ربانا ویکھو تے آگ گلزار سی ہوئی پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات دی اندر بسنے والوں جدوں عرشاں والے رب نے کیا دیتا کلنا یا نار کونی بردن اے آگ میری ابراہیم لی ٹھنڈی ہو جا اللہ جی کنی کو ٹھنڈی ہو ماں ویکھی اینی بھی ٹھنڈی نہ ہو جائیں میرے ابراہیم نو سردی نہ لگن لگ جائے سلامن سلامتی والی بن جا ابراہیم نو پریشان نہ کری حضرت کعب بن احبار بیان فرماندے نے اللہ اکبر اللہ حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ بھی فرماندے نے جس دن عرشاں والے رب نے آگ نو حکم دیتا ہے نا کلنا یا نار کونی بردن و سلامن علی ابراہیم فرمایا لم ینتفع اہل الارض یوم اذن بنار پاک پیغمبر فرماندے نے لوگوں اس دن روئے زمین تے جتھے بھی آگ بل دی پئی سی کوئی بندہ ایسا آگ کولو فائدہ نہیں چک سکیا آگ ٹھنڈی ہو گئی آگ فائدہ نہ دے سکی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں یہ معاملہ بنے ہیں اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام
اگ اندر سٹ دیتا ہے نہ دشمناں نے تے سمجھے ابراہیم تا مک گیا ہے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونیا توجہ کری نا، او ویکھن وچ او اگ سی بلدی، ویکھن وچ او اگ سی بلدی تے ویکھن والے تائی اگ وچ ابراہیم نو موجاں تے قدرت اللہ سائیں، فرشتے آمن عرض سناون تے نبی پیارے تائیں، حکم کرو تاں آگ اڑائیے تے سٹیے تھاؤں تھائیں۔ ابراہیم جواب سنایا کہ مدد لوڑ نہ کوئی، میرا اللہ کافی مینوں، بس ایتھے گل مکوئی۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے فَقُلْ حَسْبِيَ اللَّهُ، مینوں میرا اللہ ہی کافی ہے۔ میرے مصطفیٰ فرماندے نے، حضرت ابو ہریرہ اس بات دے راوی نے، اللہ اکبر، اللہ ابراہیم علیہ السلام دا باپ انجک بلند جگہ پہ کھڑیا ہو کے ویند ہے، میں ویکھاں ابراہیم نال کی بنے ہے۔ ویکھیا ابراہیم علیہ السلام آگ اندر بیٹھے نے تے رب دیاں تسبیحاں تے حمد و ثنا بیان پہ کر دینے۔ میرے مصطفیٰ فرما دینے اوتھے اس با ابراہیم علیہ السلام دے باپ آدر دی زبان تو لفظ نکلے، کہندہ نعم الرب ربک یا ابراہیم، ابراہیم سمجھ آ گئی ہے تیرے رب ورگا رب دنیا تے، اوے بولو تیرے رب ورگا رب دنیا تے نہیں۔ اے وقت دے جناب انٹرنیشنل مشرق نو سمجھ آ گئی بھی ابراہیم دے رب ورگا رب کوئی نہیں جنہیں تینوں بل دیاں اگاں چو بچا لیا ہے۔ تے پر ایمان کیوں نہیں سی لے آیا؟ ایمان کیوں نہیں سی لے آیا؟ حکمرانی جڑی سی نا آڑے آئی کھڑی سی، چودر آئی کھڑی سی، نمرود دے دربار دے اندر بڑی عزت سی، میری عزت ضائع ہو جائے گی، لوگ میں نو کی آکھن گے۔ اللہ اکبر، اللہ غور کری سونے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے کائنات اندر بسنے والے انسانوں، ان سعید ابن مسیب رضی اللہ تعالی ان ام شریک ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم امر بقتل الوضع وقال کان ينفخ علی ابراہیم۔ صحیح بخاری ہے، حدیث نمبر 3359 نمبر ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وہ لوگوں چھپکلی جتھے ویکھو انہوں قتل کر دیا کرو، انہوں مار دیا کرو۔ سونے کی وجہ فرمایا ابراہیم دی آگ نو پھوکا مار دی سی، ابراہیم دی آگ نو پھوکا مار دی سی۔ اللہ کہندی پھوک ہی کر سکتی، کچھ بگاڑ سکتی کسے دا، بس دل اندر کوڑ سی ابراہیم علیہ السلام دینا۔ اللہ اس بیماری تو بھی بچا لوے، اللہ دلان دے کوڑ کولوں بچا لوے، مگر پڑی جانے ہیں، چگلیاں بھی کری جانے ہیں، اور یار دے خیر خواہ جے تے او دے منہ تے کرو بھائی تیرے اندر خامیاں کمزوری ہے، نو دور کر، گل مک گئی، آسے پاسے جا کے گلاں کرم دا کیا فائدہ۔ اللہ پاک اس کوڑ دی بیماری تو محفوظ فرمائے۔ ابراہیم علیہ السلام دی آگ نو پھوکا مار رہی چھپکلی۔ اللہ اکبر، اللہ میرے مصطفیٰ نے فرمایا جتھے مل جائے نو قتل کر دیو، حتیٰ کہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر، اللہ حضرت فاقہ بن مغیرہ رضی اللہ عنہ فرماندے نے انہاں دی کنیز صاحبہ بیان کر دیا نے، میں امی عائشہ دے حجرے اندر داخل ہوئی ہاں،
ویکھیا اندر ایک نیزہ پہ ہے۔ میں کہا امی تسی نیزہ کی کر دیاں ہو، تہاڈے کس کام میں نیزہ؟ امی عائشہ فرما دیاں نے میں جناب اے چھپکلی نو قتل کرن واسطے رکھے ہے، ابراہیم علیہ السلام دی اگ نو پھوکا ماریا کر دی سی۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا نو جتھے ملے قتل کر دیا کرو۔ اللہ اکبر۔ اللہ تے بابا جی سید الفت نے ایک اور واقعہ نقل کیتا ہے، ایک چھوٹی جتنی چڑی ہے، اللہ اکبر، اللہ اپنی چونج دے اندر قطرہ قطرہ پانی دا لے آکے اس چیخا دے اندر آگ اندر لے آکے سٹ دی پئی ہے، تے کول بیٹھا ایک توتا اس چڑی دا مذاق اڑاند ہے۔ وہ توتا ہس کے چڑی نو کہن لگا چڑیے کیے کھیکھن جگا رہی ہے، تینوں ویکھ رہیاں آمدی جامدی نو، کدی آ رہی ہے کدی جا رہی ہے۔ اللہ اکبر۔ اللہ تو اپنی چونج نال قطرہ قطرہ پانی دے چیخا اندر سٹ رہی ہے، کی تماشا بنایا ہی تیرے اس پانی دے نال چیخا بوجھتے نہیں جانی۔ چڑی کی جواب دین دی یہ چڑی آکھیں عقل دیا انیا ہوئے، میں کوئی بالدی چیخا بجا رہی ہاں، او دا کام میں نار گلزار کرنا، او دا کام میں نار گلزار کرنا، میں تا یار دی یاری نوا رہی ہاں، میں تا چنگیاں دا ساتھ دین دی کوشش کر رہی ہاں۔ اللہ اکبر۔ اللہ دا قرآن کہندہ ہے اسا آگ نو حکم دے دیتا ہے، حضرت ابراہیم علیہ السلام آگ دی اندر رہنے، مختلف تفسیرہ والے نے واقعات نوٹ کیتے نے، کہندہ 40 دن رہنے، کہندہ کتنے دن رہنے۔ حضرت ابراہیم علیہ السلام غور کریوں سونے توجہ کری، حضرت ابراہیم علیہ السلام نکلے نے باہر آگ دے وچوں نکلے نے۔ اللہ اکبر۔ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر جدو آگ وچوں باہر نکلے تے سیدھے بادشاہ دے دربار اندر پہنچ جاندے نے۔ اللہ خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فات بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ حضرت ابراہیم بادشاہ دے دربار اندر پہنچ گئے، نمرود دی عدالت لگی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام بادشاہ نے اللہ اکبر لے دے دربار دے اندر پہنچ گئے نے۔ خدا دی کرنی ویکھ ابراہیم وقت دا پیغمبر تے باپ نمرود دی گود دے اندر بیٹھا ہے، پہلو دے اندر بیٹھا ہے، رب دیاں مرضیاں نے۔ اللہ اکبر۔ اللہ کیتے نبی نو ہوئے تے پتر گل نہیں ماندا، کیتے بیٹا ابراہیم نبی تے باپ آدر گل نہیں ماندا، اے مرضیاں خالق کائنات دیا نے۔ اوہ دو برانے ماں پیوں جائے، ایک مشرک ایک مواحدیا، ایک مندا کئی خدا مانو، ایک آنکھیں اللہ واحدیا، اوہ ایک بزدل تے ڈر پوک بڑا، ایک غازیت
मुजाहिदिया एक रिंद पुने विच गुथाए एक ज़ुहद पुने विच ज़ाहिदिया ओ एक बिदता ते मर जांदे ने किते सुन्नतां तो कटे ने वाह मौला तू अपनिया कुदरतां दे के आ सोने नक्शे कटे ने है इको वल अंगूरां दी कुछ मिठे ने कुछ खट्टे ने वाह मौला तू अपनिया कुदरतां दे के आ सोने नक्शे कटे ने किते वेल नहीं मिलदा बदियां चों किते नेकियां कर दे थक दे नहीं किते कुछ नहीं कर दे कंब दे ने किते कर दे ने पर झक दे नहीं किते शुक्र जुबानी मुश्किल है किते सजदे पै होए अक दे नहीं किते माल पराया छड़ दे नहीं किते माल पराया तक दे नहीं किते सच्चे सिरे नी आंदे ने किते झूठे पांदे रटे ने वाह मौला तू अपनिया कुदरतां दे के आ सोने नक्शे कटे ने हज़रत इब्राहीम अलैहिस्सलाम इंज बाप सामने बैठे अल्लाहु अकबर ते नमरूद दे दरबार दे अंदर ने फरमाते ने अलम तारा इलल्लज़ी हाजा इब्राहीम फी रब्बिही अन आताहुल्लाहुल मुल्क हज़रत इब्राहीम अलैहिस्सलाम उस बादशाह दे दरबार अंदर पहुंचे ने जिन्हों अल्लाह ने बादशाही अता कर छड़ी है अल्लाहु अकबर हज़रत इब्राहीम अलैहिस्सलाम झगड़ा पे कर देने अल्लाह दा कुरान कहता है अलम इज़ काला इब्राहीम रब्बी अल्लज़ी युहयी व युमीत ओए मेरा रब ओए जेड़ा जिंदा भी करन जानदा है ते मारन भी जानदा है अल्लाहु अकबर हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ना गल्ला लैन वास्ते गए बे कोल कि सानू गल्ला बे कहन लगा मैनू रब मान गल्ला ले ले हज़रत इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने नमरूदा रब तू नहीं है रब ओए जेड़ा जिंदा करन भी जानदा है ते जेड़ा मारन भी जानदा है कहंदा आना उहयी व उमीद ये बड़ी वड्डी गल इब्राहीम जिंदा करना मैं भी जानना मारन मैं भी जानना फरमाया मुशाहदा पेश करो ना जरा सामने बात आ जाए हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने तकरार की एक कैदी ले आंदा जिन्हों सजाए मौत हो चुकी सी एक जिन्हें बरी होना सी बरी होने वाले नूं कतल करवा दिता सजाए मौत वाले नूं आज़ाद कर दिता लै जिंदगी मैं भी बख्श दी है ते मार मैं भी दिता हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने अगली दलील सामने रखी है काला इब्राहीम इन्नल्लाह याती बिशम्सी मिनल मशरिक ओए नमरूदा रब बनन दा बड़ा चाई ते बड़ा शौकी आ मैदान दे अंदर मेरा रब होए जेड़ा सूरज नू मशरक वल्लों तलू कर दे फाती बिहा मिनल मगरिब हिम्मत आई ते चाड़ मगरब वल्लों अल्लाह दा कुरान कहंदा जदों मेरे खलील ने सट मारी है तौहीदी फबोहित अल्लज़ी काफर काफर लगिया काफर बुखला गया काफर ते पैरां दी मिट्टी भी छड़ गया अल्लाह फरमांदे ने वल्लाहु ला यहदिल कौम ज़ालिमीन फरमाया अल्लाह खाल के कायनात कदी जालिमां नूं हदायत नहीं दिता करदा हज़रत इब्राहीम अलैहिस्सलाम गौर करियो सोने तवज्जो करी ना
حضرت ابراہیم علیہ السلام واپس آئے نے میں خالی بوریاں لے کر کے نبی ابراہیم دربار وچوں نکل پے نے راوی بیان کردہ رستے دے اندروں حضرت ابراہیم علیہ السلام نے اور ریتا دیاں بوریاں بھر لیاں نے تے اپنے اس سواری دے اوپر رکھ لیاں نے دوپہر دا وقت ہے بی بی سارا گھر اندر ستیاں پئیاں نے حضرت ابراہیم علیہ السلام نے جا کے بوریاں سیڑ تے اتار دیتیاں نے اللہ اکبر تے آپ جا کے لیٹ جاندے نے سو جاندے نے بی بی سارا اٹھیاں تھوڑی دیر تو بعد بیدار ہوئیاں نے دل اندر ایوئی خیال سی پتہ بھی سی ابراہیم گلہ لین واسطے گئے نے لے کے آنگے تے میں آٹا بنا کے روٹیاں تیار کر کے ابراہیم نو کھلاواں گی بی بی سارا اٹھیاں آ کر کے بوریاں دا منہ کھولے اللہ اکبر نبی ابراہیم جیڑی ریت تے مٹی لے آئے سن اللہ نے کنک بنا چھڑیے بی بی سارا نے آٹا تیار کیتا روٹیاں پکا کے ابراہیم نو جگایا ابراہیم اٹھو فرمایا خیر ہے کھانا کھا لو فرمایا گھر اندر تے اناج ہی کوئی نہیں سی یہ کھانا کتھوں آیا ہے بی بی سارا کہنے لگے ابراہیم میں مذاق کیوں کرنا ہے آپ ہی تو غلہ لے کے آئے تے آپ ہی کہنے گھر اندر اناج کوئی نہیں حضرت ابراہیم فرماندے نے سارا میں غلہ لے کے کوئی نہیں آیا ساری گل سنائی نمرود نال تا میرا تکرار ہو گیا ہے اتھے میری لڑائی ہو گئی جھگڑا ہو گیا ہے میں انہوں جھوٹا ثابت کرے آیا انہیں میں نو غلہ نہیں دیتا میں تا ریت دیاں بوریاں چوک کے گھر اندر لے آیا ہوں بی بی سارا کہن لگیا نبی ابراہیم پریشان ہوں دی لوڑ کوئی نہیں جس رب واسطے تو کافر نال جھگڑا کیتا ہے اسے رب نے تیری ریت تو کنک بنا چھڑیے اسے رب نے اس ریتاں نو دانے اندر تبدیل کر چھڑے ہے اللہ اکبر لا غور کر سونے توجہ کرنا اللہ اکبر اللہ خالق کائنات فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام اوتھے نمرود دے دربار دے اندر میرا رب زندہ بھی کرن جاندا ہے میرا رب مارن بھی جاندا ہے میرا رب موت و حیاتی دا مالک ہے رزق دا مالک ہے اولاد دا مالک ہے حضرت ابراہیم علیہ السلام نے تم با چھڑیے اللہ اکبر اللہ پہ حضرت ابراہیم علیہ السلام سوچ دے بہنے اللہ سونے اوتھے تے میں گل کرے آیا ہاں اوتھے للکار پا آیا ہاں اوتھے کافر نو میں للکر آیا ہاں اللہ سونے مینوں بھی بخاؤ تسی زندہ کیویں کر دے ہو تے مار دے کیویں ہو وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى اللہ مینوں بھی بخاؤ کیویں زندہ کر دے ہو مردیاں نو کیویں زندہ کر دے ہو اللہ فرماندے نے قال اولم تم ابراہیم تینوں میرے تے یقین نہیں ایمان نہیں فرمایا اللہ سونے ایمان تے ہے وے ولیکن یطمئن قلبی اللہ میں دل نو سکون دینا چاہنا اطمینان دینا چاہنا اللہ سونے دکھائیے نا اللہ فرماندے نے قال فخذ اربعۃ من الطیر فصرهن الیک ثم اجعل علی کل جبل منهن جزءا ابراہیم 4 پرندے پڑھ لے اللہ اکبر انہاں نو ذبح کر دے اللہ اکبر لا کھل وکھری کر دے ہڈیاں گوشت انہاں دا آپس اندر مکس کر دے چاراں دا رلا دے اللہ اکبر تھوڑا جہا اس پہاڑ دی چوٹی تے تھوڑا جہا اس تے تھوڑا جہا چاراں پہاڑاں دیاں چوٹیاں پہ تھوڑا تھوڑا گوشت رکھ دے حضرت ابراہیم علیہ السلام اللہ فرما دے نے ابراہیم سری اپنے ہاتھ اندر پھڑ لے ایک پرندے دی سری پھڑ کے ثم ادخل یاتینک سعیا ابراہیم انج سری نو آچے پھڑ کے انہوں اپنے وال بلا تھوڑا جہا گوشت تو پہاڑی تو اٹھ دے تھوڑا جہا اتھوں اٹھ دے جناب ایک پرندہ بن جاندہ ہے آؤندہ ہے سو سری دے نال ٹیچ ہو کے اللہ زندہ پرندہ سامنے کر دیندے نے فرمایا وَعَلَمْ ابراہیم انتا سمجھ آ گئی ہے ان اللہ عزیز حکیم
میں اللہ بڑیاں غالب حکمتاں والا میں رب جو جی چاواں کر سکنا پر انسان عرشاں والے رب دی ذات نو چھڑ چکا ہے۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا، جو اللہ دے فضل و کرم دی نشانی تو کہنا داتا دی ہے مہربانی، غصہ میری گل دا کری نہ او بھاؤ، تو ہی دس اللہ نو غیرت نہ آؤ، رزق دیتا ہویا تو اللہ دا کھانے تے نہ دوستا من دون اللہ دا لانے، شکل تیری سونی بنائی تے اللہ، جے تندرستی تینو عطائی تے اللہ، جے نعمتاں دے وے ہزاراں تے اللہ، سنے تیریاں جے پکاراں تے اللہ، کرے ہر قسم دی اللہ مہربانی، تے پھر بھی خدا تو ہے کیوں روگردانی، پکی دیگ ہے سائیں جانی دے ناندی، تے یارمی شاہ جلانی دے ناندی، دمبا پالے آگے فقیران دے ناندا، جے بکرا ہے کالا تے پیران دے ناندا، اوے پیسے ونڈے سائیں مسافر دے ناندے، جے کونڈے پکائے تے جعفر دے ناندے، سبیلے لگائی امامان دے ناندی، جے پھرنی بنائی امامان دے ناندی، تے محسن حقیقی دا احسان کوئی نہیں، جننے دیتا سب کچھ او دا نائی کوئی نہیں، فراموشی کر کے خدا دے احسان دی، تو جو چیز دیتی او غیران دے ناندی، اوے اللہ دا دیتا ہویا کھان والے، تے خیرات تے ہوران دا نالان والے، کنے تیرے اتے کرم کمایا، کیڑی چیز تو تینو بندہ بنایا، کنے نطفیوں پیدا انسان کیتا، کنے پرورش دا سی سامان کیتا، بطن ماں دے اندر وی مہمانی تیری، کنے دس کیتی سی نگہبانی تیری، کنے تینو اوتھے رزق سی پہنچایا، ہنیریوں باہر سلامت لے آیا، کی دے فضل نال دس جیندہ رہیوں، جدوں دند نہیں سی تے دودھ پیندہ رہیوں، کنے تینو رڑنا تے ٹرنا سکھایا، کنے تینو بولن دا ول سی سکھایا، کنے تینو چھوٹیوں وڈا بنایا، تو احسانیوں دے دا کی مل پایا، جدوں صدقے خیرات تے دل آیا، تو ہر چیز تے نام غیران دا لایا، اوے اللہ دا دیتا رزق کھان والے، تے خیرات ہوتے ہوران دا نالان والے، لڑی دندان دی دس کنے پروتی، کنے جڑے نے یہ اکھاں وچ موتی، متھا چن ورگا تے تلوار ابرو، اے کنے تراشے نی خمدار ابرو، تکھے تیر پلکان دے کنے سوارے، او کتھوں لینی اے لباں تے رخ سارے، او قدرت والوں ایک آنکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈھانی، گرو سارے رل جان ہر گردہ چیلا، گرو سارے رل جان ہر گردہ چیلا، اوے زور لگاوے اکیلا اکیلا، پھر بھی نہ بن سکے گا اوئی ایک اکھ دا ڈیلا، اوے نقلی ڈیلا کوئی
بنا بھی لوے گا بنائی تو پھر بھی او خالی روے گا، بناون والا پھر بھی قیمت لوے گا، جنہیں تینوں مفت چ سب کچھ عطایا، تو احسان او دے دا کی مل پایا، جدوں صدقے خیراتاں تے دل آیا، تو ہر چیز تے نام غیران دا لایا، اے فراموشی کر کے خدا دے احسان دی، تو جو چیز دیتی او غیران دے نا دی، تے محسن حقیقی دا احسان ہی کوئی نہیں، جنہیں دیتا سب کچھ یو دا نام ہی کوئی نہیں، گلاں سو خندیاں نے جو چج دیاں چنا، اے باتاں نہیں اس طرح سج دیاں چنا، کدی اس قسم دا ظلم نہ کمائیے، جدا دیتا کھائیے او دے گیت گائیے، جدا دیتا کھائیے او دے گیت گائیے، وہ نظر ویسے غیر اللہ لانی حرام ہے، ایسی چیز کھانی کھوانی حرام ہے۔ اللہ فرماندے نے لوگوں ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما، میرا ابراہیم اے نہیں سی کہندا رشتہ دار جاندے نے یار اے نہ کرا، پیو جاندے آ کم چھڑ دیاں، پیو بھی رکھ لیا تے دین بھی رکھ لیا، چاچے بابے بھی رکھ لینے تے دین بھی رکھ لیا، برادری بھی رکھ لیے تے دین بھی رکھ لیا، نہیں فرمایا کان حنیفا مسلما، میرا ابراہیم یک طرف ہے، میرے ابراہیم نے رشتہ دار جاندے نے تے چھڑ دیتے نے، پر رب دی ذات نو کنڈ نہیں کی تھی، میرے ابراہیم نے حکومتاں چھڑ دیتیاں نے، پرواہ نہیں کی تھی وقت دے بادشاہ دی، پر رب دی توحید تے آنچ نہیں آن دیتی۔ اللہ اکبر، حضرت ابراہیم علیہ السلام، غور کریو سونیا توجہ کرنا، حضرت ابراہیم علیہ السلام نے جدو ویکھیا وقت دا حکمران بھی حضرت ابراہیم علیہ السلام دی مخالفت اتر آئے، اللہ فرماندے نے ابراہیم ان علاقہ چھڑ دے ہو، حضرت ابراہیم علیہ السلام نے اس علاقے نو چھڑ دیتا ہے۔ اللہ اکبر، حضرت ابراہیم علیہ السلام پہلو حران شہر دے طرف آئے نے، پھر اتھو چل دے حضرت ابراہیم علیہ السلام مصر دے اندر پہنچے نا، مصر دا ایک بادشاہ بڑا ظالم انسان ہے، اللہ اکبر نے بی بی سارا نو اپنے حجرے دے اندر بلا لے ہے، حضرت ابراہیم علیہ السلام نو جیل اندر قید کر چھڑے ہے، حضرت ابراہیم علیہ السلام جیل اندر قید نے، اے بے ایمان بڑھ دے بی بی سارا دی عزت حملہ کرنے واسطے، بی بی سارا کہندیاں نے اللہ ابراہیم دیاں امانتاں دیاں تو ہی حفاظت کرنیاں نے، اللہ میں کمزور ہاں تو طاقتور ہے، اللہ اس ظالم کو لو مینوں بچا لے، اگے بڑھ دے جسم تے راشے دی بیماری چھا جاندی ہے، تڑپن لگ پیندا ہے، کہندا بی بی مینوں کو تو نیک معلوم نہیں، ایک باری معاف کر دے دوبارہ حرکت نہیں کراں گا، بی بی سارا نے دعا کی، اللہ نے شفا دے دیتی ہے، پھر میں غلط نظریہ لے کے آندا دوسری تیسری مرتبہ، حتیٰ کہ تیجی باری جب جوڑ دیندہ بی بی اللہ دا واسطہ ہی مینوں معاف کر دے، میں دوبارہ بری نظر نہیں کراں گا۔ حضرت ابراہیم علیہ السلام دی بیوی نے دعا کی تھی ہے، اللہ اکبر، اللہ نے شفا دے دیتی ہے، کہندا جا ابراہیم نو بلا کے لے آؤ نا، انج ابراہیم علیہ السلام نو سامنے کھڑیا کیتا تے ماں سارا بھی سامنے کھڑیاں نے، بی بی سارا نے نظراں نو جھکایا ہویا، ہائے میرے ابراہیم نو اج پتہ چلے گا، ابراہیم کی سوچے گا کی خیال کرے گا، اللہ اکبر، ابراہیم بانپ جاندے نے، فرمان لگے سارا پریشان ہون دی لوڑ کوئی نہیں، جو معاملہ رب نے تیرے نال بنے، رب نے سارا کچھ مینوں بالکل ظاہری طور تے وکھا چھڑے ہے، اللہ نے رکاوٹاں دور کر کے ہر چیز مینوں دکھا چھڑی ہے، اللہ نے ساڈی عزت بھی محفوظ کیتی ہے، اللہ نے
شان و شوکت اندر بھی اضافہ کیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام کھڑے نے، اے جڑا بادشاہ حضرت ابراہیم علیہ السلام نو کہن لگا ابراہیم جی تسی کو مینوں رب دے نیک بندے معلوم ہوندے ہو۔ صحیح بخاری دی اندر ہے، فرمایا میری بیٹی حاجر ہے، اللہ اکبر، اللہ انہوں نال لے جاؤ، تہاڈی بیوی دی خدمت کریا کرے گی، تہاڈی بیوی دی عزت کریا کرے گی، تہاڈی بیوی دا خیال کریا کرے گی۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ٹھیک ہے۔ حضرت سارا دے نال کنیز بنا کر کے بی بی حاجرہ نو اس بادشاہ نے ٹور دیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فلسطین اندر آ کے ڈیرے لالنے 80 82 سالاں دی عمر نو بابا پہنچ چکی ہے تے پر جے اولاد کوئی نہیں۔ اوے ویرو اولاداں تے اختیار عرصاں والے رب دا ہے، اے دے وچ بیوی دا کوئی قصور نہیں، اے دے وچ خاوند دا کوئی قصور نہیں۔ اللہ اکبر، کئی ایسیاں ڈینا سساں ہوندیاں نے ان جناب اپنی نو نو تانے مار مار کے ادا جینا حرام کر دیندیاں نے۔ بی بی اے کو تیرے وس دی گل تے نہیں ہے، اے مرضیاں عرصاں والے رب دیاں نے۔ او نا دے تے نبی شعیب نو پتر نہیں دیندا، او نا دے تے نبی ابراہیم نو 80 82 سالاں تک نہیں دیندا، او دین تے آوے مریم منگے نا رب کنواری نو دے دیندا۔ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ اللہ اکبر، اللہ غور کر سونیا توجہ کرنا، جے دے تے دیندائی اللہ نی، تو اسے تے رکھ تسلانی، او دا کدی بھی نہ چھڑی پلانی، تیرا ہو جاؤ بیڑا پار نی ایک دن مر جانا، اللہ باج نہ غیر پکارنی تھے نہیں رہنا۔ اے دیتا پتر ذات الہی نی، تو دیندی پھرے دہائی نی، اور میری پیراں بوٹی لائی نی، نہ ایڈا ظلم گزارنی ایک دن مر جانا۔ بابا جی ابراہیم خادم فرماندے نے پائی پھرو دے کول ایک دربار ہے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونے توجہ کرینا، اللہ اکبر، اللہ تے سیلاب آئے، اللہ اکبر، اللہ تے جناب میلہ لگیا سی، ہر چیز ہی تیس نیس ہو گئی۔ فرماندے نے اوے گلو شاہ تو مرادانا منگینی، گلو شاہ دی منڈی مشہور ہے، اوے گلو شاہ تو مرادانا منگینی، او دی اپنی روڑ گئی منڈی نی، اوے پانی وڑ گیا وچ چکھنڈی نی، اس دتیاں دکانہ تار نی ایک دن مر جانا۔ اوے جدوں ہڑ دیاں ڈانگاں چڑیاں نی، لڈو پیڑے جلیبیاں تریاں نی، تے پیر ہرانا اٹھ کے پھڑیاں نی، اوے ڈنگر روڑ گئے سی کئی ہزار نی ایک دن مر جانا، اللہ باج نہ غیر پکارنی تھے نہیں رہنا۔ نبی ابراہیم عقیدہ دس کے جا رہے، فرماندے نے ربی حبلی من الصالحین، اللہ تیرے تو سوا کوئی در نہیں، گود میری خالی ہے، آخری عمر نو پہنچ گیا ہوں، اللہ جو تو ہون بھی میں نو بیٹا نہ دے میں دے کون دے گا، اللہ میں تیرے کو لئی منگنا ہے، اللہ سونیا سارا کچھ تیری رضا لی کیتا ہے، تے ہن تیرا دروازہ کھڑکا رہے ہیں، میں نو بیٹا بھی عطا فرما دے۔ حضرت ابراہیم علیہ السلام نو کیوں بھی آخری عمر اندر بیٹا کن نے عطا فرمایا ہے؟ اللہ نے عطا فرمایا ہے۔ عقیدہ نبی ابراہیم سمجھا کے جا رہے ہیں، شروع تو لے کے آخر تک نبی ابراہیم دی ساری سیرت اٹھا لو، ایک کوئی سبق ملے گا، اللہ ایک کے حاجت روا، ایک کے مشکل کشا،
ایک کہ او دے کولو ہی منگنا چاہیے تے او دے کولو ہی ڈرنا چاہیے. اللہ خالق کائنات کولو دعا ہے اللہ رب العزت سانو نبی ابراہیم جیسا پکا اور سچا عقیدہ نصیب فرما دے. وما توفیقی الا